تے ہن جے نا شام دے کھانے دی جے نا تیاری کردے آں گے، تے گنی نوں جے نا ایتھے چھڈ دتا ہیگا، اوہ جے نا کھالی اچ بیٹھا ہیگا، مٹر کھا رہیا ہیگا، مٹر کھاندا پیا۔ شاباش۔ آ ولاں نہ پٹیں چنگا۔ کھا گیا، کھا گیا۔ اوہ تے جے نا بھئی کوئی سالن بنا لیا کر۔ ہاں جی۔ تے باقی امی جان اک جے نا میں چھوٹا جیہا فیصلہ لیا کہ بھائی جے نا اگے توں جے نا کسے دے نال جا تے ویڈیو نہیں بنانی ہیگی، کیونکہ اوندا جے نا کوئی فائدہ نہیں ہوندا ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دی ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تو اور سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور خاص طور پر جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، کیونکہ جنی مرضی جے نا بندہ دولت کما لوے لیکن جے نا سکون نہ ہووے تو اوہ دولت دا جے نا کوئی فائدہ نہیں ہیگا۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے تے اج دا ولاگ کردے آں گے شروع۔ اور ہنے جے نا میں کالج گھر واپس آیا تے ولاگ جے نا سٹارٹ کیتا ہیگا، تے امی جان تے شاہین جے نا ایدھے مکی لاون چلیاں گئیاں ہن گیاں، تے صائمہ جے نا ایتھے مٹر جے نا پچھے چگدی ویندی ہیگی۔ چل تے جے نا مٹر ہی تہاڈے بہن بھائی شیئر کردے آں گے، تے اور جے نا مکی شاہین ہور لاندیاں ویندیاں نیں، اوتھے جے نا مکی جے نا شیئر کردے آں گے۔ ایتھے جے نا صرف دو ہی شاپر جے نا بھرے پین گے، باقی سارے جے نا شاپر چک تے جے نا اودھرلی سائیڈ تے جے نا چلیاں گئیاں ہن گیاں، کیونکہ اوتھے جے نا مٹر چگی ہوئے ہن گے ہن۔ باقی جے نا اوتھے چل تے جے نا تہاڈے بہن بھائی شیئر کردے آں گے، ساریاں جنیاں جے نا شاپر وغیرہ چک تے جے نا اوہ اودھرلی سائیڈ تے جے نا جا رہیاں ہن گیاں۔ اور ماشاءاللہ تے ایتھے آلو دیکھو کنے پیارے جے نا اگے کھلے ہن گے۔ باقی جے نا بالکل ہی تیار ہوئے کھلے ہن گے۔ بھائی ہور جے نا کہندے پین کہ بہت جلد جے نا اسی چگاواں گے۔ کس ٹائم جے نا چگیجے ساری روٹین جے نا تہاڈے بہن بھائی نال جے نا شیئر کراں گا بھئی کس کس طرح جے نا چگینے ہن گے۔ باقی ایتھے جے نا شاپر مٹراں آلے جے نا ہن تلدے پین گے، تل لیندے نے تے فیر جے نا دوسری روٹین جے نا تہاڈے بہن بھائی نال شیئر کردے آں کہ کس طرح جے نا چگدیاں ہن گے۔ باقی ہن جے نا بھائی ہور کہندے پین گے اک تے اگاں جے نا اک کیارا ہیگا اوہ چگنا ہیگا، اگر اج چگیجا تاں ہی شیئر کر داں گا، اگر کل جے نا چگیجا تے فیر جے نا کل نوں شیئر کراں گا۔ باقی ہن جے نا ایدھے مکی لے چلدے آں گے، شاہین تے امی جان جے نا اودھے مکی لاندیاں ویندیاں ہن گے، اوہ وی چل تے جے نا تہاڈے بہن بھائی نال شیئر کردا آں گا۔ باقی ماشاءاللہ ایتھے جے نا کھالا ہی بندا پیا ہیگا۔ اور ماشاءاللہ تے انہاں بھائیاں دی تے مکی جے نا اگی کھلی ہیگی، ماشاءاللہ بڑی پیاری جے نا اگی کھلی ہیگی۔ انہاں دی جے نا پہلے اگی، کیونکہ انہاں بھائیاں نے جے نا پہلے بیج دتی ہیگی۔ باقی کچھ لوگ جے نا اجے ہن جے نا بیجدے ویندے ہن گے۔ باقی شاہین ہوری جے نا ایتھے نال ہی جے نا بیجدیاں ویندیاں ہن گے مکی۔ چل تے اوہ وی جے نا تہاڈے بہن بھائی نال شیئر کردے آں گے۔ تقریباً جے نا 1 مربع ہے کہ جے نا فاصلہ بن جاندا ہیگا۔ اوہ جے نا ٹیوب ویل دے قریب جے نا بیجدیاں ویندیاں ہن گیاں۔ ایتھوں جے نا نظر آندیاں پیاں ہن گیاں۔ اور تے میں جے نا مکی لے پہنچ آیا گا تے موٹر سائیکل تے آیا، کیونکہ گنی جے نا نال لیاندا ہیگا، کیونکہ گھر جے نا روندا پیا ہیگا، تاں دی وجہ جو میں آکھیا چلو موٹر سائیکل تے لگا جانا، گنی نوں جے نا نال لا جانا، کیونکہ گھر جے نا اکلا آ گیا، ایندی امی جے نا مٹراں لے آئی تے امی جان ہوری جے نا ایتھے مکی لاون آ گئی ہن گی۔ صبح پوت سانجھرے دے سی تے مکئی لاون آئے، ہن تے کافی مکئی لا لینی ہے، بجلی ہائی کائی نہیں تے بجلی نال مکئی، پانی نال تے مڑ مکئی۔ ہاں جی، اجے تک اک کھالی نہیں لائی۔ کھالی، اک کھالی وی پت نہیں لگی ساڈی، تاں دیہاڑی سارے سالے میں وی گئے، ہاں جی۔ ہور وی نال صاحب آئے۔ تے میں وی آسو تے چلو 2 کلے وی لگ جاندی تے بندے نوں کوئی چلو گھر جوگے تے کوئی بندہ ہاں جی، کوئی پیکج وغیرہ جتنے تے جے نا پیسے مل جاون آن گے۔ بندہ پیکج لوا لوے یا کوئی گھر دا خرچہ، سکول دا تیرا پتر کوئی خرچہ۔ ہاں جی، کوئی شادیاں ہی آندیاں پیاں آن گیاں تے کوئی شادی تے تھکڑیاں جتیاں لا لیندا، ہاں جی۔ بچیاں دا اوہ ونے تے اج تے بالکل پتر اپنی دیہاڑی ایویں گئی ہے نا، نہیں آلی بجلی حالی تائیں وی نہیں آئی۔ ہاں جی۔ چلو ہن وی اڈیک بنائی کھڑے آں، جے اگر آ وی گئی، ہاں جی۔ تاں پت چلو شاہین وی لیندی ویندی، دوئیاں لیندیاں تے میں پچھاں وی کم کرنا، مڑ گھر دا وی تے سارا۔ ہاں جی، گھر امی جان کوئی کوئی نہیں، صائمہ جے نا مٹراں لے آ گئی تے شاہین تے امی جان ایتھے جے نا مکی لاندیاں ویندیاں ہن۔ میں تاں اک ہن ایہہ سوچی کھڑی آں بھئی ہن ٹائم نہیں ہے، ہن میں گھر چلی جانی آں تے جیہڑی شاہین یا چھوہری جیہڑیاں بیٹھیاں، جیہڑے بجلی ہن آ گئی۔ ہاں جی۔ چلو انہاں دے نال جیہڑی لگی لا لیسی۔ ہاں جی، ہن جے نا دن جے نا تھوڑا کی کھلا ہیگا، تقریباً جے نا 1 کلہ ہی امی جان مکی تے لگنا ہیگا۔ تے کلے چ کوئی نہیں اینے پیسے ملنے نے۔ چلو آپ ہن توں میرے نال گھر وگ جا۔ تے شاہین چلو انہاں چھوہری نال جے نا لا لیسی مکی۔ بجلی آ جاسی تے صبح نال مڑ آپاں میں آ جاساں، جیہڑا کم ہویا میں سارا کر لیساں۔ ہاں جی۔ باقی ماشاءاللہ ایتھے مکی جے نا کافی ساری ہیگی۔ آ ساریاں کھالیاں وغیرہ نکلیاں پیاں ہن گے۔ باقی شاہین ہور جے نا اوہ اوتھے بیٹھیاں ہوئیاں ہن گے، کیونکہ کرنٹ کوئی نہیں ہیگا، کرنٹ دا انتظار کردیاں پیاں۔ پانی نال ہی جے نا مکی لگدی ہیگی۔ کھالیاں جے نا پہلے پانی چھڈنا تے بعد جے نا مکی دے چوپے لانے نے۔ سارے وی جیہڑے آ آلو والی زمین آ، ایہہ ساری وی مکئی لگنی۔ ہاں جی۔ بالکل پتر، آپاں محنت کیتی تے کوئی آپاں نوں کافی پیسے آ جاسن، آپاں کوئی کپڑے کپڑے تے کوئی جیہڑا تیرا آدا پیکج لوانا ہے فون۔ ہاں جی۔ اوہ وی چلو کوئی آدا بندہ تھوڑا بہتا لگ جاسی، سکول دا ہی تیرا خرچہ، گھر دے بچیاں دا ہی ہے۔ ہن پت کرنا تاں ہے، گھر بیٹھے تاں سردا وی نہیں۔ ہاں جی، اور گنی دیکھو جے نا موٹر سائیکل چلا رہیا ہیگا۔ موٹر سائیکل چلاندا پیا۔ ہاں گنی، موٹر سائیکل چلاندا پیا۔ اور ماشاءاللہ تے امی جان ہن جے نا چاہ بنا رہی ہیگی۔ ہاں جی، میں آکھیا اتوں تھوڑی جہی ملائی لاہ کے رکھ لینی ہے۔ ہاں جی۔ تے ایہہ چلو بندے دا نا مکھن بن جاندا ہے پتر نا۔ ہاں جی، 15ویں 16ویں دن بعد جے نا رڑک لویندا ہیگا، اس طرح تھوڑی تھوڑی جے نا ملائی اتوں لاہ لویندی ہیگی۔ 1 کلو جے نا دودھ مل لیندے ہاں گے چاچو ہوراں کول۔ ہاں جی۔ کجھ جے نا عبدالرحمان ہور پی لیندے نیں تے کجھ جے نا چاہ بنا لویندے۔ ہاں جی۔ ہاں جی، اجے ایہدے جے نا پانی پاونا ہیگا۔ عبدالرحمان ہوراں جے نا پانی پا تے جے نا پیویندا ہیگا، تے آپ جے نا چاہ بنیندی ہیگی، اوہدے چ جے نا پانی پیندا۔ ناشتہ کرایا، مرچاں مرچاں نال روٹیاں پکائیاں تے کھا تے وگ گیا، تے میں آکھیا ہن بھکھ لگی کھڑی ساریاں نوں۔ ہاں جی۔ تے پانی پا کے تے میں آکھیا نا چاہ پکا کے دے لینا، صائمہ نوں وی دے آ، مٹا چگدی ویندی تے شاہین نوں وی دے آ۔ ہاں جی۔ تے پت توں وی ساجھرے تے کھا تے گیا ہویا سکول چ، ہن بھکھ لگی کھڑی تے توں وی ایہدے نال چلو ہن چاہ نال ناشتہ کر لے۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے چاہ جے نا بالکل ہی تیار ہو گئی، تے ہن امی جان جے نا پیالیاں چ پا تے دیندی تے فیر جے نا پیندے آں گے۔ ہاں جی، عثمان نوں میں دے لینی آں چاہ، اوہ ہی پی لیندا، شان علی پت توں وی پی لے۔ ہاں جی۔ تے آ بوتل دے وچ کر کے تے دینی آں، جے نا صائمہ نوں وی دے آ تے شاہین نوں وی دے آ۔ ہاں جی، صائمہ نوں جے نا آپاں لا جاندے آں گے، توں تے میں تے محمد عثمان دتھی جے نا شاہین لگا لے۔ ٹھیک ہے، مڑ ایویں کر لینے آں۔ ہاں جی۔ آ تیرے واسطے وی چاہ گھتیندی پئی، مڑ صائمہ کن گھت لینی آں۔ محمد عثمان، چاہ اچھی بنی ہوئی؟ ہاں جی۔ لا، نرا تے وچ پانی پایا، اچھی کتھوں بن گئی؟ محمد عثمان نوں کائنی سُر ہوندی، کیہی شے نوں ایہدے کول پچھو نا، آہندا اچھی بنی ہوئی۔ ہاں جی۔ پتہ نہیں کل نہیں سوئی ماں دا کردا قدر جی، ماں نیویں شاویں پکاوے تاں آہندا چنگی پکی ہوئی۔ ہاں جی۔ باقی چاہ جے نا ہن پی لیندے آں گے تے فیر جے نا اودھر چلدے آں گے صائمہ والے، تے محمد عثمان توں جے نا شاہین نوں چاہ دے آویں۔ اور گنی جے نا اتھے بیٹھا ہویا ہیگا۔ ہاں؟ چلیے تیری ماں لے۔ چلیے۔ ہاں، چلدے آں۔ اور بہہ چاہ پی لے تے چلنے آں۔ چاہ پی لا، اماں لئی بیٹھی۔ تے آپاں تیری ماں لے چلنے آں۔ جا۔ تے عبدالرحمان جے نا اتھے ستا پیا ہیگا تے گنی جے نا اتے بیٹھا ہویا ہیگا۔ اور ماشاءاللہ تے صائمہ چاہ جے نا پی لئی ہیگی تے ہن جے نا مٹر چگدی ہیگی۔ اتنے سارے جے نا چگ لئے سو، ایہے چگے نیں صائمہ؟ نہیں، چار شاپر اگے چگے۔ ہاں جی، چار شاپر جے نا اگے چگے سو تے باقی دو شاپر تے جے نا ہی بن جانے ہن گے۔ تے گنی جے نا آپدی امی کول جے نا ہن بیٹھا ہویا ہیگا۔ ایہدی نانی جے نا ہنے ہی اودھروں لیاندا ہیگا تے امی جان جے نا اتھے مٹر جے نا چگدی پئی ہیگی۔ ماشاءاللہ، کافی سارے امی جان چگ ہی لئے۔ ہاں جی، کہ اگے تے چگے ہوئے ہن گے۔ وچ کوئی تھوڑے جیہے ہن تے صائمہ چاہ پیون لگ پئی تے میں آکھیا، اور کر، میں اتنے چر تینوں چگ تے نہ دینی ہے۔ ہاں جی۔ چاہ پی لے۔ مڑ گنی تے کھلوندا نہیں، انہاں نے ولی پچ دیسی گنی۔ ہاں جی۔ گنی نوں چلو جے نا صائمہ پھڑی کھڑی ہیگی تے توں چلو چگ لا اتنے۔ ہاں جی، مڑ اگلے مالک آکھسن ساڈی ولی خراب کری۔ ہاں جی۔ تے گنی نوں صائمہ پھڑ لیا۔ ہاں جی، مٹر ہے نہیں تھوڑے، کیونکہ اک فال جے نا اگے نا چگ لیا گیا تے دوسرا فال جے نا ہن چگدے پئے نیں۔ تھوڑے تھوڑے آ کچی جیہی پاپڑی نال لگی ہوئی ہے۔ ہاں جی۔ تے انہاں دے وچ کوئی قلیل مٹر ہن پکا ہے نہیں، تے دوئیاں کچیاں، کچے ہی مٹر ہے۔ ہاں جی۔ تے ہن انہاں دے میں تاں آکھساں جی ایہو ہی اووا ہونا، ہور پچھے ہن ہونے وی نہیں۔ ہاں جی۔ اتوں انہاں مکائیاں گڈنیاں۔ ہاں جی، تاں دی وجہ جے نا ایسے صائمہ جے نا چار ہی شاپر جے نا چگے ہن گے، زیادہ نہیں چگے سو، کیونکہ مٹر ہی جے نا تھوڑے ہن گے۔ ہاں جی، اعتبار دے ہن، اک واری اگے چگے ہون تے ہن تھوڑے ہی مٹر نکلنے۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے امی جان ہن جے نا شاپر بھردی پئی ہیگی۔ ہاں جی، صائمہ مٹر چگدی پئی تے میں آکھیا میں شاپر بھر لینی، ترے شاپر بھر لئے۔ ہاں جی، بنے ہی تنے ہن گے۔ ہاں جی، تنے بنے تے جیہڑے نے اگے چار شاپر ہن، ہک تروڑا بن جاسی، ہک شاپر ہور چگ لیا، کچھ آئے ہن تے۔ ہاں جی، اٹھاں شاپراں دا جے نا ہک توڑا بننا ہیگا، تن جے نا آئے ہوئے پئے نیں، چار جے نا اگے چگ لینے گے تے ہک جے نا ہور چگنا ایہنے، ماشاءاللہ ہک توڑا جے نا بن جاسی تے فیر جے نا توڑے دے حساب دے جے نا پیسے ملن گے۔ ہاں جی۔ امی جان ہن شاپر بھر لیندی تے فیر نال جے نا امی جان ہی صائمہ نوں چگاندی ہیگی مٹر۔ اور تے آخری شاپر جے نا مٹراں دا رہ گیا ہیگا، تے او جے نا ہن صائمہ ہی چگدی پئی ہیگی، تے امی جان تے نال جے نا محمد عثمان ہی جے نا چگدا پیا ہیگا۔ ہاں جی، میں آکھیا چلو جھب چگ لیساں۔ ہاں جی۔ تے چگ کے تے شاپر بھری جاسی۔ ہاں جی، اکو ہی توڑا جے نا چگینا ہیگا، کیونکہ مٹراں دا جے نا کیارا ختم ہویا کھلا، ہن جے نا گھر چلدے آں۔ نال ٹائم ہی پتر ہن بالکل تھوڑا مڑ اگاں لگیے تے مٹراں تے بھرینا نا۔ ہاں جی، ہن جے نا شام دے کھانے دی جے نا تیاری کردے آں گے، تے گنی نوں جے نا ایتھے چھڈ دتا ہیگا، او جے نا کھالی اچ بیٹھا ہیگا، مٹر کھا رہیا ہیگا، مٹر کھاندا پیا۔ شاباش۔ آ ولاں نہ پٹیں چنگا۔ کھا گیا، کھا گیا۔ ہور ہی پٹ پٹ تے کھا، بھکھ لگی ہوئی اس۔ باقی ماشاءاللہ ہنے جے نا شاپر بھری جاندا ہیگا تے فیر جے نا گھر چلدے آں گے۔ محمد عثمان ہی جے نا چگ رہیا ہیگا۔ ہاں جی، میں تے جھولی اچ چکدی پئی، ٹوکری میرے کول آہی وی نہیں، عثمان کول ہی ٹوکری کائی۔ ہاں جی۔ تے اگے صائمہ آئی ہے چگن، تے میں آکھیا چلو شاپر جیہڑا رہ گیا او بھر لینے آں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے امی جان ہوراں چار شاپر جے نا مکمل کر لئے ہن تے ہن جے نا امی جان گھر واسطے جے نا مٹر توڑدی پئی ہیگی تے گنی جے نا ایتھے امی جان کول ہی آ گیا، کیونکہ صائمہ تے محمد عثمان جے نا اوہدے شاپر جے نا تلاون چلے گئے نیں۔ ہاں جی، میں انہاں کول پچھ لیا، میں آکھیا گھر واسطے میں مٹر گھننا پکاون واسطے۔ ہاں جی، او ساریاں چونیاں جے نا کلو ڈیڑھ دے دیندے نیں گھر واسطے، جے نا بھئی کوئی سالن بنا لیا کر۔ تروڑ لا مٹراں دا تے گھر لا کے وگ جاویں۔ ہاں جی۔ تے باقی امی جان اک جے نا میں چھوٹا جیہا فیصلہ لیا کہ بھائی جے نا اگے توں جے نا کسے دے نال جا تے ویڈیو نہیں بنانی ہیگی، کیونکہ اوندا جے نا کوئی فائدہ نہیں ہوندا ہیگا۔ اگر کوئی سبسکرائب مل ہی جاوے نا تے او جے نا ویڈیو دیکھدے نہیں ہن گے۔ تقریباً جے نا ہن 750 پلس جے نا سبسکرائب ہو گئے تے لیکن ویوز جے نا تقریباً 100، 150 جے نا ویڈیو تے آندا ہیگا۔ اوندا مطلب کہ کوئی فائدہ نہیں بھئی کسے دے نال جے نا جا تے ویڈیو بنائیے۔ بندہ آپدی محنت دے جے نا سبسکرائب ہوندے نیں، او ماشاءاللہ جے نا ویڈیو دیکھدے ہن گے، لیکن جے نا دوسرے سبسکرائب کرے ہوندے ہن گے، او جے نا ویڈیو نہیں دیکھدے ہن گے۔ باقی بھائی اعجاز ہوراں تے بھائی حسن ہوراں دا تے مامی نعید ہوراں دا جے نا بہت بہت شکریہ۔ بہت جے نا ساڈے چینل سپورٹ کیتی نے گے۔ باقی جے نا اگے کدی کدی جے نا جا تے ویڈیو جے نا بنا لیا کرساں، کدی جے نا ٹائم ملیا۔ باقی جے نا اک تاں خرچہ جے نا کافی سارا ہوندا ہیگا، پٹرول دا لیٹر جے نا پٹرول دا پوانا ہوندا ہیگا کافی، مطلب کہ لیٹر ہی جے نا تقریباً 300 روپے دے اُتے ہی ہیگا لیٹر ہی۔ باقی اسے طرح جے نا او بندہ پٹرول ہی ضائع کردا ہے کہ اوندا کوئی فائدہ ہی نہ ہووے تے فیر بندہ جے نا او ویڈیو نہ بناوے تے صحیح ہیگا۔ او پٹرول کیہڑا اوہدے پیسے ضائع کرنے، بندہ جے نا گھر واسطے کوئی راشن پانی لا لیندا ہیگا۔ تے باقی بھائی اعجاز ہوراں تے بھائی جے نا حسن ہوراں دا بہت بہت شکریہ، بہت جے نا ساڈے چینل سپورٹ کیتی نے گے۔ باقی جے نا اگے توں جے نا اتنی زیادہ میں محنت کرساں، اپنی جے نا ویڈیو اچھی اچھی بنا تے تہاڈے بھین بھائیاں نال شیئر کیتی کرساں، تاکہ جے نا تہانوں خود جے نا بھیناں بھائیاں نوں پسند آوے میری ویڈیو تے اور جے نا تسی سبسکرائب جے نا کرو، تاکہ جے نا مطلب کہ جے نا اتنی اک محنت کراں کہ بھئی دوسرے یوٹیوبراں دی جے نا سپورٹ لون دی مینوں ضرورت نہ پوے۔ اتنی زیادہ جے نا ہن میں محنت کراں گے انشاءاللہ تعالیٰ۔ تے امی جان ہن جے نا مٹر چگی کھلی تے فیر جے نا گھر چلدے آں گے۔ ہاں جی پت ٹھیک ہے، تے دل تے میری وی ایویں ہے جی آپاں نا لیٹر تے تیل دا آپاں ساڑ کے آ جاندے۔ ہاں جی۔ تے پت فائدہ وی نہ ہووے تے آپاں مڑ نا بنائے دا فائدہ وی کی؟ بالکل امی جان۔ تے ہاں جی پت، جیویں تیری ہاں جی، سبسکرائب وی جے نا اتنے زیادہ نہیں ودھدے ہن گے۔ اگر جے نا کسے دے نال جا تے جے نا ویڈیو بناویے نا تے سبسکرائب انے زیادہ نہیں ودھدے ہن گے۔ کوئی ویڈیو وچوں اک ادھی جے نا وائرل ہو جاندی تے اس تے ماشاءاللہ جے نا سبسکرائب جے نا ودھ جاندے ہن گے۔ باقی ساریاں دوسریاں ویڈیو اسی کسے نال جے نا بناویے تے اس تے جے نا سبسکرائب نہیں ودھدے ہن گے۔ باقی گھر دی جے نا کدی بنائیے نا کوئی اچھی جئی ویڈیو، مطلب کہ کوئی روٹی اچھی بنا لئی، مرچاں والی بنا لئی، اس طرح ماشاءاللہ آلو پراٹھے بنا لئے، اس ویڈیو تے ماشاءاللہ سانوں جے نا کافی سارے سبسکرائب جے نا آ جاندے ہن گے۔ تقریباً ہن 700 پلس ہوئے کھلن، بس جے نا 300 ہی رہندے ہن گے۔ تمام بھین بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ جے نا جلدی جلدی ساڈے چینل کامیاب کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل نوں سبسکرائب ہی کر لون۔ اور اج دا ولاگ میں ایتھے ہی ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔